ہمیں سرکار دا کونین دے سردار دا مدنی مٹھن منٹار دا اللہ دا سونے یار دا بیڑے جو ڈبے تار دا داری جو ہے بیمار دا ثانی جو ہے سنسار دا کمی ہمیں سرکار دا کمی ہمیں سرکار دا کمی ہمیں سرکار دا محترم کریم آقا کی بارگاہ میں نظرانہ عشق محبت پیش فرمائیں گے جناب بھائی علی شان نوری صاحب نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نیچے آ جو سٹیج ٹھیک ہے ٹھیک ہے نہیں نہیں اوپر لے زیادہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تمام دوست احباب کیا روڑا بیگ نبو علیہ السلام تمام دوست احباب آقا دو جہاں دی بارگاہ درود دا نظرانہ کی دت محبت نال پیش کرو چند منٹ دی حاضری ہے توجہ فرماؤ آقا دو جہاں دی محفل آئے ہو اللہ تعالیٰ آنا کہ جانا قبول فرماوے کچھ کہہ جو سبحان اللہ درود شریف بابا دے بلند صلی اللہ علیکہ یا یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ اپنے استاد فخر باستابش مسلمی دا بہت ہی پیارا کلام تھوڑے دے منٹ پیش کرنا اونچی بولو سبحان اللہ شہر مدینے دے بہزار نظر آ جاؤں ابو بکر عمر عثمان علی چار یار نظر آ جاؤں تے کربل دے سچے کافل دے سالار نظر آ جاویں اکی کلان تو پہلا ساریاں دو سرکار نظر آ جاویں سرے بڑی بڑی دعا دے چھڑیے کچھ بولو سبحان اللہ قبر تا منظر ہے ہر شخص نے اس دنیا فانی تو جانا ہے جیڑے میرے آقا کریم نال عقیدت تے محبت نال عشق کردے نے انہاں دا مقام ہے کچھ بولو سبحان اللہ وچ قبر دے وڑیاں جی پیا جدوں کیتی دید نبی دی ہائے کھالی گٹھڑی ابلاں دی کھٹی کائی نائی اس زندگی تے سائیاں کرم دین چاہ کیتی کرا کی تعریف سکی دی لنگے تابش پل تو پار گیا چٹ دے کے پیر علی دے چٹے
دی پنن دی عادت چھٹ گئی ہے در در کھڑکاونا کوئی نہیں ہن اس لجپال دے منگتے جے جھڑک والا بڑا کوئی تے کو پیر سواد دا لب گیا دوجا پیر بنا بنا کوئی نہیں او مسلائی تابش بوجھ لئی دائے بول سڑاونا کوئی نہیں منہ بولے سنا میرا کوئی نہیں منہ بولے سنا میرا کوئی نہیں بولو سبحان اللہ یہ تھوڑے واسطے ربائی ہے بڑے چپ بیٹھے ہو اچھی بولو سبحان اللہ سبحان اللہ جڑے سخت حالات بھی آ جاون نہ ذکر ذکار چھڑی وے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری خطیب اعظم حضرت علامہ مولانا قاری اللہ دیتا نقش بندی صاحب آپ تشریف لائے دل کی عطا گرائیوں سے خوش آمدید ویلکم جی آیا نو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت چپ بیٹھے نے جی میں کوئی مانت رکھ گیا ہے بولو تو صحیح نعرہ رسالت نعرہ حیدری کیا بات ہے سبحان اللہ سبحان اجے سجن تے میں ملوی بھولے نا سے اتوں لوگ شہزاد بھی لائے چا بابے خادم ورگیاں ہستیاں ٹریاں تقدیر بھی چھوڑے پائے تے ہوئے یار شرافت قادری ورگا رت وسبی جو لگائے جا ساری مرضی تابش مالک دے سارے حسدے نین روائے جا سارے حسدے نین روائے جا اچھی بولو سبحان اللہ نام دے چند اشار اس تو بعد میری اجازت ہے اچھی بولو سبحان اللہ اللہ تعالیٰ سننا قبول فرماوے سونا پہ سن دیو ہائے استاد کاشف صاحب تھوڑا پیار لیندے ہو ہائے پسند آ گئی ہے پسند آ گئی ہے ادا مصطفیٰ دی کدے دے ودے ہے صدا مصطفیٰ دی پسند آ گئی ہے پسند آ گئی ہے ادا پسند آ گئی ہے ادا مصطفیٰ دی ادا مصطفیٰ دی کدے دے ودے ہے سلام مصطفیٰ دی کدے دے ودے ہے ایک واقعہ دی ترجمانی ہے جیڑی مائی سٹے دی ہاں کوڑا نبی تے جڑی مائی سٹے دی
مائی سدے دی کوڑا نبی تے اندے نال ویکھو وفا مصطفیٰ دی اندے نال ویکھو وفا مصطفیٰ دی اندے نال ویکھو. اور دعا دا شعر ہے میرا آخری شعر حضری دا. بیماراں نو نہیں نا بیماراں نو نہیں نا دوا دی ضرورت پئی جس تے ایک وی نگاہ مصطفیٰ دی پئی جس تے ایک وی نگاہ مصطفیٰ دی کدے دے ودے ہے سنا مصطفیٰ دی پسند آ گئی ہے. حضرات محترم